یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. مل کر پڑھ لیجئے صلی اللہ علیہ یا کہ حسن و خوبی دا جدوں میں ذکر چھڑیا مکی گل آخر تیرے نایوں تے یا رسول اللہ یا حبیب اللہ. حسن و خوبی دا جدوں میں ذکر چھڑیا مکی گل آخر تیرے نایوں تے رات مک گئی زلف سیاہ تے فجر مک گئی روپ جوان تے بولی رب بھی صدران نال بولے اے شیدا ہو کے تیری زبانی تے سارا پیار گلزار نثار ہویا تیرے دیس تے تیرے گرائیوں تے سارا پیار گلزار نثار ہویا تیرے دیس تے تیرے گرائیوں تے. اور آقا آئے تے آیا بہار موسم طائر گیت بہار دے گان لگے جنہ پنچھیاں خزاں نے دکھ دیتے او بھی خوش ہو کے مسکران لگے. پریندی کعبے دی چھت دے کھڑے ہو کے جبریل پیغام سنان لگے مرحبا آنکھو مرحبا آنکھو سونے آقا تشریف لے آن لگے اے مرحبا آنکھو مرحبا آنکھو سونے آقا تشریف لے آن لگے. ہو کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے دو جگ اتے سایہ رحمت دا او دی چھاں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا. اے تن پاک حلیمہ اے دائی دا ملیا محبوب خدائی دا اے ملیا محبوب خدائی دا جن چمیا والی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے دو جگہ اتے سایہ رحمت دا او دی چھاں دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد